اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، بھیناں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، ماں نال وفاواں کری دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے۔ اے تیرے پتر نے تینو مچار پائی تے لیٹیاں ویکھ کے باہر نکل جاندے نے، لیکن اللہ دی قسم تینو بخار ہوئے، تیری بیٹی دا کلیجہ مٹھی تے اندر آ جاندے، اینو اپنے گھر دے جننے مرضی سکھ نصیب ہون، اپنے گھراں دے اندر جناب جتنی مرضی سکھی ہوئے، باپ دا سن دیے تے دا کلیجہ پھٹن والا ہو جاندے، ماں دا سن دیے تے پریشان ہو جاندیے، ویران دا سن دیئے تے بہن پریشان ہو جان دیئے۔ اللہ اللہ ماں نال وفاواں کری دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ناشکی وکرنی تقدیراں دا، بڑا مان انانو ویران دا۔ ماں باپ نے جتھے نکاح کر دیتا ہے، اللہ اللہ اوتے دکھ ہوئے سکھ ہوئے ساری زندگی گزار دیں دیاں نے، کدی ابو نو آ کے پریشان نہیں کیتا، کدی پائیاں تے ویران نو آ کر کے دکھی نہیں کیتا، بھوکھیاں رہ کے دکھاں دے اندر رہ کے پریشانیاں دے اندر رہ کے سسرال دے اندر ساری زندگی گزار دیں دیاں نے، لیکن ماں باپ دے گیا کہ شکوے نہیں کر دیاں، نا شکی و کرنی تقدیراں دا، بڑا مان انانو ویران دا۔ اس مانے چک دیا باسیا، اس بیٹی دے دل دالم کیا ہے، اس بیٹی دے حوصلے دالم کیا ہے، جڑی 22 سال اپنے باپ دے گھر دے اندر رہی ہے، آج ویران دی محبت تو بھی محروم ہو گئی ہے، آج ماپیاں دی محبت تو بھی محروم ہو کر کے سسرال ماپیاں دی خوشی واسطے تے اللہ دا حکم سمجھ کے اوتے ساری زندگی گزار دی پئی ہے۔ اللہ اے بیٹی دا حوصلے بیٹی دی ہمت نا شکی و کرنی تقدیراں دا، بڑا مان انانو ویران دا، ویران دی غیرت ہوندیاں نے، ویران دی غیرت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اے لے کے آندیاں رحمتاں وی، بابا دے رزق چ برکتاں وی، اے لے کے آندیاں رحمتاں وی، بابا دے رزق چ برکتاں وی، بڑیاں خوش قسمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، بھیناں تے پرونیاں ہوندیاں نے۔ اور قابل توجہ جملہ جگر تھام کے دل پکڑ کے سماعت فرمانا، جاتی ڈولی بہ کے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، دھیاں تے پرونیاں اللہ دی رحمت ہوندیاں نے۔